چل اکمل، ڈھک ہن۔ چلو، میں کہندی آں اودھر اپنے گھر لے کے نا، اوتھے دروازے چ کھڑے ہو کے۔ آہ، بچے وی تے سارے کھیڈدے پئے نیں سائیڈ تے۔ تے اودھر تقسیم کر لو جا کے بچیاں نوں۔ چلو۔ بنا دتی آ ہن۔ چلو کرو تقسیم۔ اج نیاز بنائی آ اج اپنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی بھین بھائیو، تے ساڈے جتھے اسیں رہن ڈئے آں تے ہنیرا بہت زیادہ ہنیرا ہیگا سی تے اوتھے ولاگ نہیں بنایا شروع کیتا کچھ۔ میں وی ایتھے نہیں ہیگا، میں وی اگے پچھے تے آسمانی باغ چ حلوہ بنایا۔ اج شب برات ہیگی اے، جیویں کہ سارے بھین بھائی ہور پتہ کہ شعبان دی جیہڑی ماشاءاللہ 14 ہو گئی اے تے 15ویں دا چن چڑھنا اے تے شام the time جناب، اج نالے ماشاءاللہ جمعرات اے تے بنایا، حلوے دی نیاز بنائی، حلوہ بنایا تے جناب اوہ بچیاں نوں تقسیم کرنے آں، کوئی گھراں دے وچ تاں اک دو گھراں دے کے تے باقی بچیاں نوں تقسیم کرنے آں اسیں۔ جا پتر کولیاں لیاؤ، کولیاں۔ تے کولیاں لیا کے کرنے آں تقسیم اسیں نیاز۔ تے میں لا تھوڑے جیہے بچیاں نوں آواز۔ ہاں ہائے۔ لو جی، بچیاں نوں آواز لا رہے تے ہن جے ہے باقی تقسیم کرنے، شام ہو گئی اے۔ تے بچے پچھدے پئے کی لے کے، کولیاں لیائیے، پلیٹاں لیائیے، اوہناں چاول ونڈدے نیں۔ میں کہندی پئی کولیاں وی لے آؤ تے کوئی شاپر وی لے آؤ۔ آہو۔ ساڈے دوناں دا علی بابا۔ کہہ پاس کر دے آواز۔ لو جی، ہو گیا بچیاں نوں، چلو مٹھا منہ ہو گیا بچیاں دا۔ تو بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید اے مینوں میرے بھین بھائی ٹھیک نیں۔ اللہ پاک خوش رکھے، دعاواں یاد رکھیو، جائز مراداں اللہ پاک پوریاں کرے تہاڈیاں۔ امید اے خوش ہووو گے، آباد آباد رہو پردیس والیو۔ جس طرح کہ پہلے ولاگ چ تہانوں دسدے رہنے آں کہ گھر دا کم شم مستریاں کول کرواندے پئے ہاں تے مستری مستری میں اج کل چھٹی کروائی اے، بس رک رک کے کم ہوندا رہندا اے۔ اج وی ہن ایہہ حال اے ساڈا کہ کل ایہہ منڈا مٹی پاؤن لگا سی، کل شام نوں مٹی پاؤن لگا تے کل مٹی پائی آ تے پچھے ہلے ہور رہندی اے۔ تے جناب اج صبح آئے نیں دو، ایویں دو کو ریڑھیاں جیہیاں ریڑھیاں ہوندیاں نیں، ایہہ دو ریڑھیاں تن سٹیاں تے فیر تر گئے۔ میں آیا، میں ریڑھی ایس آئی ریڑھی نہیں فلانی، میں ڈھینگری لے کے آیا۔ میں اوہ سویر دا 3-4 گھنٹے ہو گئے نیں، صبح دا ریڑھی لین گیا، ہلے تک نہیں آیا۔ تے ایہہ جناب ہلے تک ریڑھی لے کے نہیں پہنچیا۔ تے ایہہ ریڑھی، ایہہ میں مٹی کوئی کہی نال کھلاردا پیا، ایہہ تھلے مٹی پئی آ ایتھے۔ ایہہ ہن ساڈا ذہن اے کہ اوہ کمرے برابر ہی کچھ، کمرے برابر، اودھر دروازے دے برابر اسیں ہونی اے۔ تے اوہ مٹی پاؤن والے منڈے لگے ہن تے جناب ہلے تک نہیں پہنچے۔ میں فون کیتا، ایہہ آ رہے آں، اسیں بس آ رہے آں، آ رہے آں۔ نہ کاکے، نہ کرو ایدھر۔ تے ایہہ غفران وی لگا ہویا سی۔ غفران، ایتھے رہن دے، بلٹے ایتھے نہ پٹیو نہ۔ اچھا، ایویں پدھری پدھری کیتی آ، پانی پونی تروکا تے یار ہور اگے سٹ دے، مٹی سٹ دے۔ چلو میں کہندا اک جلدی اے، کاہلی اے۔ ساڈا ذہن جلدی اے یار، میں واش روم مکمل کراں تے باقی جیہڑا کمرے دا اوہ دروازہ اتھوں مستریاں بلا دروازہ کھڑا کراواں، آہ پردہ جیہا کراواں، باقی ایہہ پردے رہندے نیں۔ تے کریے یار، رمضان توں پہلے پہلے نا آئیے گھر اپنے۔ اوتھے کمرے چ، کرائے دے کمرے رہندے پئے، اوتھے وی آ جانا۔ رمضان وچ اپنے گھر آ کے کوئی بھین بھائیاں نال اپنی ریسپیاں شیئر کریے، اپنی رمضان the routine share کریے۔ کر نہیں سکدے ویسے، مطلب تہاڈے نال شیئر نہیں کر سکدے پئے۔ ویڈیو کنے دناں بعد شیئر ہوندی پئی اے میری۔ ہن فاطمہ نہ کرو، او ہن فاطمہ، او ہن فاطمہ، اوہدے چاچے دے گھر اوتھے چھت تے چڑھی آ، ماما دی مشین لائی اوتھے۔ چل اودھر ہویا، اودھر۔ چل اودھر، میں چل، چل، چل۔ ایہہ تے صورتحال اے، ایہناں دی مٹی سٹن والے وی مینوں ٹکر جاندے، شریف بندے دا کم ہی کوئی نہیں۔ حالانکہ میں راتی اوہناں پیسے، بھائی مصطفیٰ تھوڑے پیسے مینوں دے، میں پیسے دے رہے نوں۔ تے پتہ نہیں اوہی وجہ بنی اے۔ ایہہ مٹی مٹی ڈھیری ایتھے لائی اے۔ سگوں باہر وی روڈ تے مٹی پئی دی اے، مٹی ٹرالی پئی دی اے روڈ تے، گھر والے یار روڈ تے پئی دی اے۔ چلو ادھا روڈ چلیا، ادھا بند آ یار، اوہنوں میں سویر دا ترلے مار لئے میں۔ تے چلو ہن فیر فون کرنا، میں گھنٹہ پہلے فون کیتا تے فیر کرنا۔ ایہہ کچھ چاہ بنائی اے، دوبارہ اگے نا ڈھکی جیہی بنائی آ، اوہ سٹنا سی مٹی۔ اچھا۔ لو جی، ایدھر نا کنے دن ہو گئے نا، ایتھے مشین مشون لانے آں بھائی دے گھر ای۔ مشین وی اوہناں دی۔ طارق دا چھوٹے بھائی دے گھر ای، مشین وی اوہناں دی، تے ساڈی مشین وی اوہو جیہی کھدی جیہی ہو گئی، تے ہن چکدا وی ڈر ہوندا، ہتھ لاندا وی، اوہ وی تہانوں دساں گا میں۔ تے مشین ایدھر جتھے ایہہ رہندے پئے، اوتھے لگدی کوئی نہیں، اوتھے صورتحال ای کوئی نہیں۔ لگدی نہیں، اوتھے صورتحال واقعی کوئی نہیں ہے، اوتھے تے کم نہیں مک رہیا، بتی والا تے کم ای نہیں کوئی وی ہے، اوتھے پانی وی نہیں ہے۔ آہ سوئچ لان نوں جگہ کوئی نہیں ہیگی۔ سوئچ لان نوں جگہ نہیں ہے، تے ایہہ کہ فیر مینوں کپڑے تے دھونے ای پیندے آ، تے میں فیر ایتھے آ کے دھو لیندی آں ایس مشین تے۔ ہاں۔ تے نال ایتھے ای نچوڑ کے نال ای چھت تے سکنے پا لیندی آں۔ تے چلو۔ سیال چ وی شکر اللہ the time کڈھ چھڑیا ایتھے ای دھو دھا کے۔ تے ایہہ کہ دھپ لگ جاندی تے سک جاندے وی، تے سکان والی مشین تے جلدی جلدی سکا کے تے سکنے پا لیندے ہوندے سی۔ تے سیال چ میں ایسے طرح ای دھپ دے ماریاں پا لیندی ہوندی سی کہ چل سک جان، کم ہو جائے۔ چلو ایہہ دوسرے، ہن ماشاءاللہ ایہہ وی دوسرے تیسرے سارے مشین آ گئے، جیوں جیوں بچیاں دا ہوندا اے، جیوں جیوں ہن کپڑے بچیاں دے ماشاءاللہ کپڑے ہوندے نیں دھون والے، ہن نالے وردیاں یونیفارم دھون والے سی تے اوہ فیر دھوتے۔ فیر بچیاں نے کل تے چھٹی اے، پرسوں سکول جانا اے۔ ہاں۔ میں چل دھو ای چھڈ۔ ہیلو جی۔ ایہہ بھائی، چھوٹا بھائی دا تے کپڑے کپڑے نال نال تے سکنے پائی جاندی پئی اے، چھت دے نال ای کپڑے سکنے پا لئی دے۔ ہاں، میں سکنے پا آئی آں، ایہی پورا کڈھ کے تے کچھ دریاں دریاں کچھ جیہڑیاں بچیاں دیاں اوہ سٹ لئیاں اوہدے چ مشین چ۔ توں فیر ددھ نہیں ہلکا سویرے گرم کردا ہونا، یا کوئی چیز نہیں کھادی؟ ہاں، کدوں جیہڑا مکنا اے، ہیں؟ ایہہ ہن میں کہندی آں، میں دھو کے تے فیر ای تھلے جاندی آں۔ میرا بار بار اتے تھلے چڑھ چڑھ کے نا میری ہمت ختم ہو گئی آ۔ میرا دل نہیں کر رہیا کہ میں بار بار اتراں تھلاں۔ میں کہندی آں، مینوں ہور کوئی کر کے دے چھڑے۔ ہن میں کہندی آں، میں بہہ جاں، سکون کر لاں، میری انج جان تھک گئی آ ہن لگا۔ ہے وی ماڑی جان، اگے بیماریاں نال۔ ہاں، تے میں ہن ددھ گرم کراں گی، جاواں گی نیچے تے فیر بچے تے کہہ رہے نیچے آ جاؤ۔ میں کہندی آں، میں اپنا کم ختم کر لاں، فیر میں آنی آں۔ علی صاحب آ گئے نیں ساڈے، ایہنوں بھائی لیاندا سی ہن بلا بلو کے تے ہن کہندے اصل تے نیں آ فیر آ لیا کے توں بس۔ آ لے، آ گیا نا اندر مال۔ ایتھے رکھ چھڑا وی اندر پا لئے، اوہ پتہ نہیں جانے گھر اج ہے نہیں گھر کوئی اوہناں دے۔ پتہ نہیں، پہلے تے گھر ای، ہن دروازہ بند اے۔ آ ہن آئے لگا، ہن سٹ دیندے آ۔ چلو ہن ویلا کویلا جو وی ہو گیا، ہو گیا۔ ایہہ ہن ہن کیہڑا ٹائم آ؟ اتوں 5 وج گئے نیں، 4۔ کوئی نہیں، اوہ کتے ہور وی کم لگ گیا یار، لگیا کم۔ آ گیا جی منڈا۔ میں اج کل اور علی، تیرے نال محبت آ ساڈی یار، کوئی گل نہیں، تینوں ڈیک لے بھائی۔ ایہہ کو مینوں آہندی وی تیرے سامنے تینوں کہیا سی علی اڈ گیا کتے۔ علی دیہاڑی لان گیا سی اج۔ ہاں، سویرے آیا میرے کولوں۔ ایہنے کہیا تے دیہاڑی ای ہے کہ ساڈا کم تے پہلے کرنا سی۔ ویکھ، نہیں کرنا۔ ٹھیکیدار جیہڑا پھسا رہیا اوہنے سانوں۔ ٹھیکیدار دا کی کرے ہن بندہ، ٹھیکیدار وی پنڈ دا ای نا، اپنا ای۔ ٹھیکیدار وی اپنا پنڈ ہوئی آ، بندہ جائے کدھر نوں؟ اوہ ٹھیکیدار نوں وی پینا جا کے۔ کھانی کرنی اے۔ ایہہ ٹائم اللہ رحم کرے، اللہ خیر کرے۔ نیانیاں نوں وی دینی کرنی، سکول وی بھیجنا کرنا ای۔ اللہ رحم کرے۔ دینیاں، پکا کے وی دینیاں پینیاں کرنیاں، سانوں اوکھا ہویا ای۔ میرے واسطے نہیں نا کچھ وی، تے فیر تیرے واسطے وی کچھ نہیں۔ چلو ہن اللہ کی کرنا، ہن آ ہو گیا کم، لیٹ ہون ڈیا۔ عاصمہ کجھ ایہدی طبیعت ٹھیک نہیں ہیگی، اوہ وی آ وی کہندی وی مینوں لے کے جاؤ۔ میں کہندا مستری دا کم مکمل ہوندا کہ تھوڑا بہت لاگے لگدا، میں ایہنوں لے لاں کسے پاسے۔ جاندے نیں، لے کے جاندے نیں، تے ہن آ کے فیر کوئی کسے پاسے میں پھیرا پھورا، کوئی ڈاکٹراں ڈوکٹراں کول پھریے، وچ چار دن ڈرے آ گئے، دوائیاں دوائیاں کھادیاں گئیاں، کھادیاں گئیاں۔ میں دوائی نہیں کھا سکدی، دوائی تے زہر اے میرے واسطے، دوائی کھانی آ میں اوتھے۔ اوہ مرن نوں مر جاں گی دوائی۔ ہاں، آہو، اکھ میری دا وی ہے رولا بنیا۔ اکھ بنا کے تسیں جان کے میں اپنی اکھ نظر خراب کر لئی اے تے فیر سیانے بابیاں والا حساب ہو جاندا اے۔ میں کہنا مستریاں ویہلا، میں وی ہن مینوں آپ کاہلا، میں ہن اگے رمضان آ گیا، ہن فیر ایہنے اکھ دی قسطاں بنانی میں۔ ہاں، مینوں آپ بڑی پہلے بناؤ ہاں۔ چلو ٹھیک آ، اوہدا نا اکھ دا وی کرنا میں کچھ، ہن ویکھنے آں۔ بڑی مینوں نا موبائل ویکھنا وی بڑا خراب ہو گیا، ڈرائیوری کرنی بڑی خراب ہو گیا کم۔ تے تینوں وی لے کے جانا ڈاکٹراں کول وکھرے۔ تے بس۔ ڈاکٹر کول میں کہندی آں، میرا پہلے جانا ضروری اے۔ مینوں ایہہ کہ اگے جیہڑا ویکھدا اوہ کہندا پیا، توں ہونی مائی ہو گئی، تینوں بیماری نے ختم کر چھڑیا۔ ہاں۔ بیماری مائی بنا چھڑیا، ہن جلدی ڈاکٹر کول جانا بندا تیرا۔ لو جی، بھین بھائیو، منڈا آ گیا، ہن مٹی مٹی تے پاؤنے پئے آں تے مٹی، بابا بھین بھائیاں نوں دسنا جو وی ایہدا، ایہہ مکمل ہوندا اے، کوشش ساڈی کہ رمضان توں پہلے ایہہ مکمل ہووے، گھر آئیے۔ باقی ایہہ مکمل ہلے کتھے ہونا، ہلے اللہ خیر کرے ہونا کم، ہلے اللہ کرے تے ایہہ دیوار وی، ہلے ایہہ دیواراں دا وی کم ہونا اے۔ میں جدوں ایہہ مٹی تے کھلو کے نا تے ایدھر نظر مارنا، جدوں ایہہ سائیڈ نظر مارنا تے بہت ای باہروں ایہہ کھلوتے نظر آندے آ۔ ہاں، ماشاءاللہ، ہن ایہہ کہ مٹی کیا پئی اے تے کندھاں نیویاں ہو جاندیاں نیں۔ ہاں۔ تے ایہہ ویہڑا اچا ہو جانا۔ چلو، ویہڑا وی نیواں ای کرنا تے ہے ای۔ آہو، ویہڑا نیواں ای کرنا تے ہے ای، پانا تے ہے، کرنا۔ بہانے نال ای سہی، شکر اے اللہ دا، اللہ دا لکھ واری۔ نیواں سارا کرنا تے ہے، چلو۔ نیواں ای تے چلو۔ تے چلو ٹھیک اے بھین بھائیو، اپنا جو جو وی ہوئے گا تہاڈے نال بھین بھائیاں شیئر کراں گے۔ بس دعا چ یاد رکھیو، دعاواں کریا کرو۔ بس اللہ پاک بہت زیادہ دے اوہناں بھین بھائیاں نوں دے، دے ساڈے نال پیار کردے، ساڈا کم کراندے پئے نیں۔ اللہ پاک اوہناں دی کمائی برکتاں پاوے۔